سید نے کربلا میں وعدے اسلام دی پاک شریعت دی توقیر بچا منایا ہاں، میں ابراہیم دے خواباں دی تعبیر بچا منایا ہاں۔ میں نانے پاک محمد دے جڑی دل تے نازل ہوئی سی، قرآن سنا کے نیزے تے تحریر بچا منایا ہاں۔ میں کربل دے وچ دین لئی کل دے کے اپنا سرمایا، توحید و رسالت دی ساری جاگیر بچا منایا ہاں۔ میں لاڈلا پاک محمد دا اج دوزخ دے اس بھامبڑ تو اے آدم دی اولاد دی تقدیر بچا منایا ہاں۔ اج دے کے خون شہیداں دا انہاں نو روشن کرنا ہے، میں دین دے پاک چراغاں دی تنویر بچا منایا ہاں۔ عاقل جو لکھ دے دین لئی مولا شبیر نے فرمایا، میں کربل وچ منور و تحریر بچا منایا ہاں۔ سید نے کربلا میں وعدے نبھا دیے